सब्सक्राइब करें मेरे इस YouTube चैनल को और दबा दें साथ में दिए गए बेल के आइकॉन को ईमान अफरोज इस्लामिक वीडियोस देखने के लिए। محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله اپنی بارگاہ میں جب کی تیمے پرواہ فرشتے میرے پیچھے صفا بن کے زیارت کر دے
اللہ فرمایا کرے اگر آدم میرے یار محمد عربی کا نور ہے، بابا جی نے عرض کی اللہ میرے سامنے نور رکھ، میرے اگے نور ہو گئے، فرشتے میرے اگے زیارت کرنے لیں گے، اللہ نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام کی پیشانی میں نور مصطفی رکھیا، فرشتے سامنے صفوان کے نور مصطفی اگے طیب و صلاح کا دیدار کرن، پیغمبر رب کی بارگاہ میں عرض کی اللہ میرے جسم دے اس حصے وچ اپنے یار کا نور رکھ جتھے میں بھی نور محمدی علیہ طیب و صلاح کی زیارت کروں، حضور دے نور دا دیدار کراں، تے اے انگلی نہ کیڑی انگلی کہہ دے ان کو دے شہادت والی کیوں کہہ دے دے، اللہ نے حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی پیشانی وچ حضور کا نور کاٹ کے بابا جی آدم علیہ الصلوۃ والسلام دی شہادت والی انگلی وچ رکھے، جو ہی نور مصطفی تے بابا جی آدم علیہ الصلوۃ والسلام دی نظر بھی اپنی زبان اثر تے جڑا ہے اشھد و لا الہ الا اللہ، اس وجہ تو ان کی اجازت ہے شہادت والی انگلی، اور محققین فرماتے ہیں اس انگلی وچ ایسی رکھ کے جو دور دل تک پہنچ گئی، اس انگلی دے وچ ایسی رکھ کے جڑی کتھے پہنچ دی ہے دور دل تک پہنچ دی ہے، کل نبیوں دے سلطان علی تحیت و سلام آپ فرماتے ہیں میں نسل در نسل سیدنا حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت جناب عبداللہ تک پاک پشتوں وچ منتقل ہوں گا، اے نور نسل در نسل پاک پشتہ وچ منتقل ہو دے، سرکار دی دنیا تے نہیں آئے، ہر نبی نے حضور دی آمد دی خبر دیتی ہے، ہر نبی نے سرکار دی اور صاحب حبیبہ بیان کیتے ہیں، حضور دی صفات حضور دی نشانہ بیان کیتے ہیں، سارے اہل کتاب کو پتہ سی کہ نبی آخر الزمان تشریف لے آن والے نہیں، صرف حضور نے ہی سی پتا، بلکہ محققین فرماتے ہیں کہ جڑے شام دے یہودی سن انہاں یہودیاں نوں ای وی پتہ سی کہ جناب عبداللہ کدوں پیدا ہو، حضور دے اصحاب عقیدہ تے پہلیاں کتاباں وچ موجود سن، انہاں نوں پتہ سی کہ سرکار کدوں تشریف لے آنے، شام دے جڑے یہود سن انہاں نوں ای وی پتہ سی کہ نبی آخر الزمان کدوں تشریف لے آنے، حضور دا نور بابا جی آدم علیہ الصلوۃ والسلام تو پاک پشتا وچ منتقل ہوندیاں، جب حضور دے پردادا حضرت جناب ہاشم دی پیشانی وچ آئے، روم اس دور دی سپر پاور، روم دے بادشاہ نے جناب ہاشم نوں پیغام بھیجوایا کہ میری بیٹی ہے جہاں روح زمین دی خوبصورتی وچ کوئی شانی نہیں، جہاں روح زمین دی خوبصورتی وچ کوئی شانی، اگر تسی قبول کرو تو میں انہوں تہاڈے نکاح وچ دیواں، میں تہاڈے نوں نکاح وچ دیواں، علامہ زرقانی رحمۃ اللہ علیہ اشارہ زرقانی وچ نقل کردے نے، اصل مقصد حضور کا نور حاصل کرنا سی، وہ کتاب سی جانتا سی نبی آپ اور زبان کا نور آپ کی پیشانی میں یہ کا مقصد سی، اور جناب ہاشم اللہ نے کمال کا طرح عطا فرمایا سی، حضور کا نور جب آپ کی پیشانی عدم دے وچ آئے آپ جب اس نور دے امین بنے لے، علامہ زرقانی فرماؤ دینے والا آیا مکے میں مکے والے جنرل اپنے قبضے میں کر لیتے جنہیں
پہنچا ملی. آپ اپنی سواریاں لین واسطے اپنے اٹھ لین واسطے جدوں ٹوبا دے کول جدوں ابرا دے کول پہنچے نے ابرا تخت تے بیٹھا ہویا اور جو ہی اودی نظر جناب عبد المطلب دے چہرے تے پئی انہیں تخت چھوڑے چٹائی دے بیٹھے تخت چھوڑے ارے چٹائی دے بیٹھے کہ وقیقین فرما دے ان کی وجہ کی ہے اگر وہ جناب عبد المطلب کو اپنے نال تخت تے بٹھاؤندا انہیں یہودیاں کہنا سی کہ اگر نال بٹھاؤنے سن تو پھر یمن کی طرح سفر کر کے چکے ہونے ہیں تھلے بٹھا دیتا اپنے نال ہاتھی رسائے سے ہاتھی چلانا شروع کیا جا محمود ہاتھی لے گیا یہ سفید رنگ کا ہاتھی سی اربا کے لشکر ابرا کے لشکر نو گیارہ یا تیرہ یہ ہاتھی سن یہ اتنا سرکش ہاتھی سی کہ ابرا کے سارے ہاتھی انہوں سجدہ کرتے سن یہ ہاتھی انہوں سجدہ نہیں کرتے اتنا ہی سرکش سی سفید رنگ کا ہاتھی نا محمود انہیں کہ انہوں لے گئے ہو کہ جب تم ہاتھی ابرا کے دربار میں پہنچے فلم Yeah.
عبد المطلب نے پوچھیا بیٹا وجا کیے حضرت کہتے ہیں ابا جان خشک جگہ ہوے اگر میں اوتھے بیٹھ جاواں سر سبز و شاداب ہو جاندی ہے خشک جگہ ہوے اگر میں اوتھے بیٹھ جاواں او سر سبز و شاداب ہو جاندی ہے ابا جان خشک درخت ہوے اگر میں اس تھلے بیٹھ جاواں او درخت ہرا بھرا ہو جاندا ہے سیدہ آمنہ
لو قال انا درج منتقل ہو جائے میرے رب العالمین نے خادم جنت کو حکم دیتا خادم جنت جنت دے سارے دروازے کھول دے وہ ابھی تک سینے لایا
کمال کی شان عطا فرمائی میری دعا ہے کہ اللہ دین سمجھن دین کے عمل کرنے کی توفیق عطا فرمائے. اللہ علیہ وسلم.